آنسو اللہ برداشت نہیں کر سکا کوئی ہے مسلمان جڑا دسے جو حسین کتنا رونا ہے ٹر دے ویلے کہیں ویلے نانے دا روزہ وے کے رونا کہیں ویلے ماں دی زخمی قبر وے کے رویا کہیں ویلے اس دھیدے تو غربت چ رویا جہن دے موسم تھوڑے انتے سار دے وال چٹے ہو گئے صدقے ہو جاؤ عزت حسین دی قسم ہے او مظلوم میرے بادشاہ دے کولے خط ہے ولید حرامی دا ولید نے خط بھیجا ہے جنت سردار خط پڑھے تردے گھر چاگن مقدرات عصمت استقلال دی مالکہ شہزادی کون ہے اجازت دے میں اس کمینے دے دربار پہ ہوئے نا ایہو لفظ میری سین سنن تے زمین تے بہ گئی کہیں دا دربار مسلمانہ دا دربار امیر قنادی بابا جی امیر دی زمین تے بیٹھی ہے وات اٹھی ہے آدھی حسین بادشاہ شریعت بانی ہے کدا ہی نہ منع کرا مسلمانہ دا دربار نہ ہویا لکھ دفعہ جامعہ میں ڈری ہوں یا مسلمانہ دے دربار تو میں زندگی ترے دربار ڈٹھن قیامت توڑی نہ بھول سکتی حسین امام ہو کے پوچھتا پیے دسا کیڑے دربار بی بی آدھی ہے پہلا ایو دربار ہے حجا نانے دی قبر خشک نہیں ہوئی ساڑھے دروازے کو بھا لگ گئی میری ماں دے وال سفید ہو گئے محسن بھائی زندگی ہو بھی ہو غیرت اللہ زادہ تیری نسل آباد ہو ایو دربار ہے جتھے بھا لگ گئی میری بینا دے پردے زمین تے جھن گئے تجھا ایو دربار آئی ڈھلیے رات آئی حسن امیر دا جنازہ 72 تیر لگویا میرا پاس تلوار چاہ کے ودا روندہ اس بازار تین آکھیا پاس لڑنا نہیں اس ویلے میں کہ مفیضہ میرے جرنیل نو آکھ بین پہ آدھیے جنازہ ولانے یا شریعت برکہ پا کے باہر آ جا حسین دی ڈھا نکلیے تریجا کیڑا دربار بی بی آدھیے تریجا کوفے دا دربار ہا بابا قرآن پڑھ کے درس دے ویا اٹھائیں زخمی امامہ چاہ کے وطن تے ولی میں ڈری ہوئی ہوں حسین فرمیندہ ہے عالمہ بھین کیوں گھبرا گئی ہیں میں جانتا ہوں میری قبر کتھے بڑھنی ہے میری مدینے نہیں کربلا ہونی ہے بی بی آدھی اچھا تین ضروری بنجنے تو واتی کہ منت کر دیا میرے جرنیل پھرا کو سڑا دے اون محمد عبداللہ جائے جعفر حنفیہ سارے ہاشمی جوان آ گئے عزت حسین دی قسم ہے جدہ بی بی آدھی عباس میرا حسین پیا ویند ہے دشمنہ دے دربار میں کو ماں پارتا کیتیاں میرے بعد میرا حسین نہ روے صدقے میں چکیاں پی پلے دیری جتی ڈاڑی آلہ تیری نسلہ بعد ہو میرا حسین بادشاہ دے جرنیل زمانہ چاہی چاہلی جوان سجے کھبے ٹر دے ڈھل پئیے بھائی جان مغرب دا وقت ہویا حسین دٹھائے سارے ہی اپنے دور دے علی ہیں ہو سکتا ہے کوئی گستاخ کرے متا تلوارہ نہیں آمد چوبہ چلا میرے نانے دا فرمان ہے مدینہ امن دی نگری ہے عزت علی او حسین ورمیندہ ہے رک ونجاؤ میرے جرنیل میرے مجاہد سارے جوان رک گئے عباس دے پاس سے ڈٹھا ہے سیدہ داؤ کی بن گئی تا میں نعرہ تکبیر بلند کرنی ہے حسین دے منبر دی قسمیں جنا دروازہ کھلا ہے سامنے کمینہ کرسی تے بیٹھا بے چین ہو کے ایک بیدو پیادن کرسیاں نہیں چھوڑنیاں مگر حسین دا دوجہ قدم آیا ہے کرسیاں چھوٹ گئی ہیں خط دیتا ہے حسین صدا حاکم آدھیں یا وطن چھوڑ یا بیعت کر شبیر آدھیں وہ جے فاسق دی بیعت میں کیویں کر سکتا میری بیعت نبیان دی بیعت واہ بھئی واہ تیری ڈاڑی راضی ہوئے حسین دے منبر دی قسم ہے میری بیعت 1.25 لاکھ نبی دی بیعت میری بیعت حسین دی نہیں نان محمد دی اس ویلے کمینے آدن وقت حسین وطن چھوڑنا پوسی شبیر آدھے کل بھرے میدان چلان کرسا وعدہ ٹھیک ہے بادشاہ جدہ پہلا قدم واپس والے ایک ملون آدھا حسین کل آیا کھڑے ہونے دا سر جدا کر شبیر آدھے گستاخ مادہ بجڑا او حرامی
آدھا بچڑا تیری جرات کیا ہے جو میں نو مدینے تلوار مارے تکبیر بلند ہوئیے پہاڑ وانگو دروازہ زمین تے آئے جرنیل دے گل چھپائی پا کے آدھے روکوان غازی میں کوئی لڑے نہ آیا میڈیاں بھیڑا میڈے واہ بھائی واہ قیامت مسئلے بے میریاں بھیڑا میڈے نال ٹورنائے میڈیاں دھیاں میرے نال ٹورنائے میں ماں دی قبر چھوڑ کے کربلا وجڑا ہے شبیرہ دے جنو پاتا دیتی ہیں جو کوئی گستاخ نہ اچھا بولے امام دے نہ رو میں جڑات میری ملما بھیڑ جڑ حسین دے ممبر دی قسم روندے قافلے واپس آ گئے دروازے تے میری سین جو چانا خچبو آئیے ہٹ ونجم حفیظہ میں دروازہ کھولیں دیا جدہ بی بی دروازہ کھولے لتھویا چیرہ شبیر دا رو کے آدھے حسین گیا تا درباروں میں تیری منت کی تھی ای نوانج بغیرت لوگ اس ویلے آدھا نہیں میں کوئی اور قانون ویکھایا باور حسین موچھالے دا جملہ ہے اوے فرمین دیاں جو میں ویکھایا بغیرت آدھن دھیتے بھین دا نکاح جائز ہوئے شریعت دی چادر زمین تے جھان پئیے خاکی دا غیرت مند زادار بی بی تلیاں ٹیکے اٹھئیے آدھے حسین چھوڑ وطال جیویں نبسی میں شاہ واہ بھائی واہ زندگی دراز ہوئے میں شام لگی ویسا میں اڑاسا جدہ بین ہو سی ماں ہو سی کئی گھنٹے لاغین معاملات میری حسینی نو سوار ہوندے حسین دے ممبر دی قسم اس ویلے دا ایک راوی آدھا جو دیگر بڑھ دی آئی بھی آدھا رات ڈھل گئی ہے آدھا پیا ملکہ ملک شرافت دے تے اٹھے آن کھڑو تے در تے او حجانین حیوانا گوڑیاں لائیاں لاغ جندرے گئے آدھا پیا رک رات وہ گئی مومنہ او جڑا رکھیں واہ بھائی واہ او رک رات گئی وہ جڑا رکھیں لگی تے ماں آن دی برکا سر تے او ودا پکڑ دیوار کروندہ ہاتھ رکھ شابیر بسم اللہ زندگی ہوئے 3 سالان دی مظلومہ دی شبیر چاہ کے بزا مدینے دیئے گلیاں ودا ٹر دائے آدھا پیاں ودا ٹر دائے نانکیاں گلیاں ویچ 3 سال دی دھی کونچا کے او نانے نروزہ وے کے یو کو جادہ ودا راتی ٹر ویسا روتے ہیں وہ جو اونو محمد کے ہیں ہم سن کہتے ہیں کہ مکتب میں ناجی بہلے گا تم بن اس داغ سے چین آئے ہمیں ہے نہیں ممکن بلندر صلوات بلندر صلوات رائے خوشنودی محمد و آل محمد بلندر صلوات اللہم صلی علی محمد و آل محمد اسے اعلان کرو خیر ٹائم بڑا تھوڑا ہے اعلان کرو خیر پڑھنا ٹائم بہت تھوڑا ہے 7:30 چھوڑ دو روتے ہیں وہ جو اونو محمد کے ہیں ہم سن کہتے ہیں کہ مکتب میں ناجی بہلے گا تم بن اس داغ سے چین آئے ہمیں ہے نہیں ممکن گرمی کا مہینہ ہے سفر کے یہ نہیں دن تم حضرت شبیر کے سائے میں پلے ہو کیوں دھوپ کی تکلیف اٹھانے کو چلے ہو بلندر صلوات اب میں ملتمس ہوں ذاکر اہل بیت سید محمد علی اسد بخاری آف ڈے والی سے کہ انہوں نے کا فروز ممبر ہوں اور فضائل و مصائب آل اطہار بیان کریں بلندر صلوات
دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ ساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضکا طوا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرجاہم والصلاة والسلام علی صاحب وقار و سکینہ المدفونہ بارض المدینہ ابی القاسم محمد اہل بیت طیبین طاہرین المعصومین خصوصاً صاحب العصر والزمان اما بعد فقد قال سید الثقلین بسم اللہ الرحمن الرحیم ان الحسین مصباح الہدا و سفینۃ نجات صلوات مل کے بلند آواز نل پڑھو عمر خان امانت علی بیمارن صدقہ جناب سجاد دی پاک نلیندہ مالک انہوں صحتیابی علی زندگی عطا فرماون ایک ماتمی سرفراز پاک حسین بادشاہ اسنو ماتمی بیٹا عطا فرماون اور بھی جڑے جڑے نیک ارادے رکھ دیو مالک تہاڈیاں دعاواں اپنی پاک بارگاہ چ مستجاب فرماون ایک مجلس پاک دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات پڑھو بیماران دی شفا واسطے کریم کربلا دی ذات صلوات مل کے بلند آواز نل پڑھو اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے پاک سیدہ دی پاک ذات مل کے بلند ترین صلوات پڑھو دعا ہے کریم اللہ تواڈا سارے اندہ اس مقدس بارگاہ ٹرایا منظور و مقبول ہوئے عالمین دی ملکہ دی بارگاہ التجائے بی بی حسنین شریفین کریمین دی پاک نلیم دے صدقے کوئی علی ولی اللہ پڑھن اللہ ماتمی ملنگ ازادار محب کسے دا بھی محتاج نہ ہوئے بس دیرو عزت ماب بانیے مجالس بھائیاں دیئے محنت نوکری نیاز خرچہ خرجات تمام ڈیوٹی داجر انہوں علی بادشاہ دی او عزت علی دھی عطا فرماوے جڑی سیدہ 10 محرم دی گریلے ٹبے تے کھلو کے بابے دیاں 9 نوانو نال لے کے 9 لاکھ دیاں منتاں کر دی ای دھی دے سامنے تسا نہ مارو اک سیدہ راضی ہوئے بڑے ہنجو پاک بھی اپنی پاک بارگاہ منظور و مقبول فرماون ساڑھے لفظ جڑے آل محمد دے فضائل یا مصائب اچ نکلن حجت خدا ولی الاسر سائر البائر بقیت اللہ حجاب اللہ نور اللہ وجہ اللہ لسان اللہ ید اللہ وارث خون شبیر وارث قرآن سرمایہ آل محمد مان آل محمد جان آل محمد رب العرض امام زمانہ بادشاہ دی پاک بارگاہ منظور و مقبول ہون ایک صلوات مل کے انج پڑھو جویں ملائکہ آل محمد دی ذات صلوات پڑھو دل ٹائم بہت تھوڑا ہے انشاءاللہ ٹائم کل تک انشاءاللہ سیٹ ہو جائے گا پھر مکمل نوکری حاضری اسی صرف ایک جملہ فضیلت دا پڑھ کے بادشاہ دی حدیث تلاوت فرمائی ہے بلکہ ان جاکھاں تلاوت کرن دی عزت حاصل کیتی ہے ثواب میں نہیں آکھیا لوگ ثواب آدن
سواب اس وجہ تو نہیں آکھیا کہ جدو بندہ گھر وچ بہ کے مجلس شبیر وچ جامن دا ارادہ کردے بندے نو سواب مل جاندے۔ بادشاہ فرما رہے ہیں میرا حسین ہدایت کا چراغ ہے اور نجات کی کشتی ہے۔ اسی توجہ فرماونی ہے، میں بڑی جلدی سلام کر دے سا۔ کائنات والی کو ایک بندے آ کے پوچھیا مولا اگر کوئی نبوت دا دعویٰ کرے پتہ کرنا ہوئے ان نبی برحق ہے یا نہیں تے کیویں پرکھیے؟ بادشاہ فرماندے نے اس تے سوال کرو، اگر 1 منٹ ضائع کیتے بغیر سوال دا جواب دے دے وے انکار کر دیو تو نبی نہیں۔ سمجھ آ رہی ہے؟ سائلہ دے مالک اگر کوئی امامت دا دعویٰ کر دے وے حجت دا دعویٰ کر دے وے بادشاہ فرماندے نے اس تے بھی سوال کرو، اگر 1 منٹ دی حجت تاخیر کر دے وے انکار کر دیو تو حجت نہیں۔ سائلہ دے مالک نبی دیر نہ کرے نبی نہیں رہندا، حجت دیر کر دے وے حجت نہیں راندی۔ ہن میں بندیاں دے چہرے پڑھاں گا، جڑا جڑا علی والا بیٹھا ہے ویکھو میرے پاسے، کائنات دے والی فرمیندے نے حجت کائنات وچ اللہ والے منصب تے فائز ہوندی ہے نہیں یار، حجت دے سارے کام اللہ والے کام ہوندے۔ نبی دی زبان اللہ دی مرضی تو بغیر نطق نہیں کر دی۔ پھر خاکی چاہے شریف لوگوں جملہ میں برملا آکھ سکنا نہ، زبان مصطفیٰ دی آنکھ اللہ رہی میرا حسین ہدایت کا چراغ ہے۔ جی ہو سلام ہے اور کشتی نجات ہے۔ اللہ اپنے نور دی مثال دے رہے ہیں مصباح دے نال، پھر اپنے حبیب دی مثال دیتی تے سراج منیر آکھیا۔ کچھ بندے چند کتاباں پڑھ کے خود ہی فیصلہ کر لیا او دا نور ہو رہے اے دا نور ہو رہے ڈھیر سارا فرق کے او مصباح اے سراج منیر ہے۔ پہلا جملہ میں آکھن لگا جس ویلے بندیاں نے فرق لب لیا اللہ اور اللہ دے رسول دے درمیان فرق پا دیتا، اس ویلے مصطفیٰ نے او مصباح بھی کھایا جس مصباح دی وجہ تو او مصباح بھی ہے۔ پیچھے نہ رہو، مصطفیٰ نے بطول دا دل بند اللہ دی تقدیر یعنی شبیر اپنے کندھیاں تے بٹھا کے آکھیا لوگو میرا حسین ہدایت کا چراغ ہے۔ جس ویلے بادشاہ واجب نمازاں دی تاکیبات ادا کر دیں، جملہ میں صرف ایک پڑھ لیں، حسین دا گل چوم دیں، پیشانی چوم دیں، ہاتھ چوم دیں، تے صحابیاں نوا دیں صحابیو حسین مجھ جیسا ہے، جڑے ہاتھ بن کے بیٹھے ہو ہاتھ کھول دے ہو، ساڑی یہ نماز تے ساڑی نماز ہاتھ بن کے نہیں ہوندی، صحابیو حسین مجھ جیسا ہے۔ لوگ پوچھتے رہے بادشاہ روز ایک گل کر دے ہو حسین مجھ جیسا ہے، حسین مجھ جیسا ہے، حسین مجھ جیسا ہے، خاکی آلے ہو صحابیاں نو جواب اس ویلے مل گیا جس ویلے حسین ولید دے دربار اچ کھلو کے آکھیا مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا۔ یا بکھرے نعرہ نہیں دو بھی بند، بازو بلند کر کے پوری طاقت نال حیدری۔ مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا۔ میں گفتگو کرسا انشاءاللہ پر ٹائم بالکل تھوڑا ہے۔ کل کائنات دی ہر شے انہاں دی مرضی دے نال ہے، کوئی سا بھی نہیں لے سکتا، انہاں دے اختیار کوئی دس نہیں سکتا، اختیار انہاں دے کوئی پڑھ نہیں سکتا۔
کیونکہ اسی خاکی ہاں اے نوری ہیں. نور دا تعارف کرمان واسطے بھی کم از کم زبان منہ وچ اللہ دی ہومنی ضروری ہے. پھر کوئی مصطفیٰ پڑھے تے پھر سمجھ آندا ہے. اسی انہاں دی کنیز دے اختیار نہیں دس سکدے. جنہوں حسین ماں آدھا ہے. میں سیدہ دا تعارف پڑھا جناب سیدہ فضہ دا. قرآن ہو کے حسین کہتے ہیں ماں. قرآن ہو کے حسین کہتے ہیں ماں. میرے عقیدے میں فضہ ام الکتاب ہے. فضہ دا اختیار بندے سمجھے نہیں. کنی سمجھ دن دائی سمجھ دن. اپنے اپنے عقیدے دی گل ہے نا. میں کدی نہیں آکھیا دائی جس نو رسول دھی آکھے او دے اختیار کی ہو سکتے ہیں. تے دھی وہ کہہ رہے ہیں جنہوں کوئی باپ نہیں کہہ سکتا. فضہ دا اختیار پڑھ کے عبداللہ ابن مسعود آ کے آکھن لگے فضہ جنت جانا چاہنی ہے. دہلیز سیدات بیٹھی ہے. عبداللہ دا جھریاں لا چہرہ ویک کے آدھی عبداللہ ویک نہیں رہا میں کتھے بیٹھی ہوں. یاگو عبداللہ نالے کیڑی جنت دی گل کرنے. اور فضہ جڑی مرن تو بعد مل دی ہے. جڑی مرن تو بعد مل دی ہے. میں اس جنت دی گل کر رہی ہاں. عبداللہ دا چہرہ ویک کے آدھی عبداللہ مرنا ہے تو میں نہیں مرنا. فضہ تے نہیں مرنا. نہیں عبداللہ. عبداللہ حیران نہ ہو جا اپنی موت لے یا میں فضہ اسنو زندگی یہ تبدیل کر دے وہاں. اے انہاں دے اختیار ہیں جڑے انہاں دن تے مالک دا تصرف. کل انشاءاللہ اتھو ہی میں پڑھسا. انہیں ایک دکھ سنو تے میں سلام کر رہا. 10 منٹ بچ گئے. کل جتھوں میں چھوڑے آئی مصاحب اتھو ایک جملہ پڑھ دا. وعدہ ہو گیا مساق دا شبیر دا. دنیا تے آئے وقت آیا حسین اکبر دا بازو نہ پیا. آدھنے اکبر تو ساڑھے ویڑے دا کریم ہے. اکبر تو ساڑھے ویڑے دا محمد ہے. اکبر تیری ماں بیمار ہو گئی ہے. تیری پوپھیاں نال نہیں بول دی. آدھی حجاب مزمل دیاں پلیاں. میں انہ دی عبادت مخل نہیں تھی بنا. اکبر تو ساڑھے ویڑے دا کریم ہے. میرا دل چاہندہ ہے تو ماں دے کول ٹر جایا کر. ماں دے نال بے کے گلاں کریا کر. ازادارو شہزادہ پیو دی گل من کے ماں دے کول آئے. ماں دی جھولیے چ سر رکھ کے لیٹے ہوئے. سین دی اکھی نہیں کوئی سامن دے بدل بن گئے. ہنجو شہزادے دے رخساراں تے آئیں. تڑپ کے اٹھے آئے. اماں کیوں روندے ہو؟ اماں پتر جوان ہومن تے ماواں روندیاں چنگیاں نہیں لگ دیاں. میری سین رو کے آدھی اکبر میں تو ہاڑی چاند دینہ دی مہمان ہاں. اکبر میں مر ونجنے. اکبر میری زندگی تے ایک سوال ہے جیڑا بوجھ بن گیا ہے. پہلا جملہ میں مصاحب دا پڑھن لگا. شہزادہ پوچھ دے اماں کیڑا سوال. ایک سال دی دھیل اشارہ کر کے آدھی اکبر میرے نال وعدہ کر میرے مرن تو بعد میری دھی روے نہیں. بس دے رو. سین ٹر گئے. ہر ویلے شہزادہ بہن نو ہاں دے نال لا کے رکھے. ہر ویلے بہن دے نال پیار کر دئی. سینے دے نال لا کے رکھ دئی. بس شہزادہ رو وقت گزریا. ایک دن ایو جا چڑھیا. شبیر اکبر دا بازو نپ کیا دینے اکبر ہن بہن نو گھٹ ملیا کر. مساق تے کیتی ہوئے وعدے دی روت قریب آ گئی ہے. اکبر جدائی پونی ہے.
عزاداروں میں بڑی جلدی پہ کرنا 1 گھنٹہ شہزادہ پہلے دن لیٹ ہوئے ڈیڈی دے دروازے تے کھڑی آئی ویر ویر کر کے بھرا دے گل لگ گئی دوسرے دن شہزادہ 2 گھنٹے لیٹ انج بائیں بدا کے ملیے اکبر گل لگ عزادارو دوسرے دن بھی شہزادہ مسند تے بھین سینے تے سم گئی نرم دل سیو تیسرے دن شہزادہ جڑے ویلے 3 گھنٹے لیٹ ہوئے ہے نا کھڑی ڈیڈی دے دروازے تے آئی اگے بھین بائیں ودین دی آئی اج اکبر بائیں ودائیں بھین گال لگ بیکھو میرے پاسے سین کھبے ہاتھ دے نال اکبر دے بازو تھلے کر کے آدھیے اکبر تینوں بھی پتہ لگ گئے میری ماں مر گئی ہے اکبر موئی ماں دی سمجھ کے لاپرواہی کرنے اکبر میں زیادہ دیر نہیں کھلو سکتی اکبر ویکھ میرے پیراں تے ورم بن گئے اکبر میں بھی کسے دی کچھ لگنی شہزادے آکھیا بہن بابے آکھیا جدائی پونی جے سینے تے تسکین مل دی یس تڑپیے ادھی اکبر جدائی پونی ہاں بہن اسا بھی چھوڑے دا وعدہ کیتا ہے میں برچھی دا وعدہ کیتا ہے ادھی اکبر تو مدینے 1 گھنٹہ باہر ہو میں تیری قسم میں نہیں جی سکتی میں مر ویسا بہن جدائی تے پونی ہے اچھا اکبر جے جدائی پونی ہے نا میں پھر جا کے ایک بابے دی منت کرنی شہزادہ دے بہن کیڑی منت آدھیے میں ڈٹھائے کل بہن بیرا مسلے تے بے کے تیری شادی دیاں گلاں پہ کر دیاں اکبر میں جا کے بابے دی منت کرنی بابا میرے اکبر دی برات حلب لے جا اکبر تو میرے نال وعدہ کر میں تہجد دیاں نمازیں چ دعا کرساں اللہ تینو تیرے جیا سونا پتر عطا کرسی جی میں پپھی سوالن بن کے آئی میں بھی سوالن بن کے آساں اکبر و پتر مینو دے کے جی دے دل لائے ٹر جائی میں وہ دے سہارے زندگی دے دن پورے کر لے سا مرحبا مرحبا شرماونا نہیں یار بس حضادارو 28 رجب داڑی چڑھ پیا نام شروع ہو گئے بہن انج ویر دی محبت گرفتار رہی پپھیاں دے نام شروع ہوئے نکھڑی پپھیاں دی صاف چان کھلوتی ہے پپھیاں دے نام مک گئے نکھڑی دا نام نہ آیا بہنہ دی صاف چان کھڑی دل دکھے تے میں نو معاف کریا جے بہنہ دے بھی نام ختم ہو گئے ویر دی محبت انج مجبور کیتا نکھڑی کنیزاں دی صاف چا گئی عزادارو جس ویلے کنیزاں دی صاف چا نام بھی نہیں نہ آیا منہ تے ماتم کر کے آدھی ہو سکتا میرا اکبر کول نہ ہوئے اکبر نو لب دی غازی دی ماں دے کو لائیے غازی دی ماں پہ یادیے عباس میرے نال اتھے وعدہ کر اما کیڑا وعدہ رو کے غازی دی ماں آدیے غازی وعدہ ایو کر تیرے جیندیاں نہ حسین زخمی ہوئے نہ عالیہ قید ہوئے بس دے رو میری سین ڈٹھا ہے سردار دی روندی پئی ہے غازی ٹر رہن ادھی بادشاہ دی کیوں پہ روندے ہو جویں تیرے بابے نام لکھوائے ہے انجھے غازی لکھ چھوڑن او تے تو آڈا نوکر ہے آدھی دادی میں گلہ دیون نہیں آئی دادی میں تے ایک منت کرنا ہی ہاں رو کے آدھی منت نہیں بادشاہ دی دیئے حکم ناک آدھی نہیں اماں حکم آلی نہیں میں منت پہ کرنی ہاں میں سنے ہیں دا محرم نو میرے بابے نے اکبر نو سیرا پاونا ہے
میں منت کر رہی ہوں جس ویلے اکبر سیرا پاوے چاچا آ کے مینو لے جاوے میں او دے حصے دی بہنا میں پلو نبساں میں اکبر نو سیرے پویساں بس عزادارو ٹرن لگے جنازے تیار ہو گئے علی دیاں دھیاں دے میں پڑھ لے آئے سید ادن عباس ٹور محمل ادھے مولا جی اصغر دی ماں دا محمل خالی ہے شبیر آ کے ویکھن دار کھلے ہوئے جھولیے چاندنا دا پترے انگلی دنال چند سالاں دی دھی در کھلا شبیر ڈٹھا ادن اصغر دی ماں در کیوں نو بند کیتا مولا جدو پہلی دفعہ تواڈی حویلی چاہیم تو ساکھے در لہا میں اکھے نام میں لہاونا ہے نام میں بند کرنا ہے مولا لہایا بھی تو سائی بند بھی تو سی کرو نالے مولا میں چابی کیویں دیواں او ویکھو جڑی سامنے دروازے تے بے کے سارے چ مٹی پا کے اکبر اکبر دے وین پہ کر دیئے جنہوں میں دی سدی رہی ہاں مینوں ماں سدی رہی ہے مولا بھاویں میری نہیں پر مینوں ماں تے سدی رہی ہے نا مولا میں کیویں جاواں سیدہ دن اصغر دی ماں میری کانڈ دا اولا لے تے ٹر جاویں عزادارو شبیر دی کانڈ دا اولا لے کے گزر دی پئیے منہ تے ماتم کر کے اصغر دی بہن دیئے ماں تیری کچھ نہیں لگ دی پر اصغر دی تا لگ دیا نا مندے میں بیرانو مل لواں عزادارو انج شہزادہ ہتھاں تے رو کیا دیئے اصغر مینو اکبر بھی چھوڑی ویندے مینو اونو محمد بھی چھوڑی ویندن مینو قاسم بھی چھوڑی ویندے میرا کوئی نہیں رہا اویکھ 40 حویلیاں 40 گھرائیں میں اکلی رہ بیساں ویر تا میرے کول ٹک پو اصغر تینوں سمے سا میں تینوں پرنے سا میں تیرے ساری خدمت اصغر میں کرساں عزادارو جی میں بہن بھیرا دے نال گلاں کر دیئے بھیرا بہن دا دامن نپ دے ماں بلان دیئے شہزادہ نہیں آندہ پیو بلاندہ شہزادہ نہیں آدھا ادھر ماں مرنا لیے ادھر دھی مرنا لیے سیدہ دن مسومہ ایک چارہ مینو لاون دے جے اصغر نہ آیا تے اصغر تیرے کول میں مدینہ چھوڑ کے ٹر جاساں عزادارو شبیر جھک دے اصغر دے کان دے کولا کے گل کیتی ہے شہزادہ انجائے جی میں جھیک دیر پانی آندھے شہزادہ پتر نو چاہ کے ٹر پہ ستمے قدم تے شبیر گئن ادھیے ماں دے زخمی پاسے دا واسطے روک کے 10 اصغر نو آکھیا کیے گل ماتمی دے نالے شبیر رو کے آدھے نے میں آکھیا اصغر جے تو مدینے رانائے تے بات تیر کس کھاوڑائے اللہ اکبر ہن رونے ہو یار سیدہ نے دی ٹر دے سجنہ نالنج نہیں کری دا ادھیے بابا آ میری گل سن عزادارو پیو تے دی زمین تے بے گئے ادھیے بابا میں نو پاکے اکبر ٹرنائے میں مار بنجنائے بابا میں نو ویر دی جدائی کھاوے سی بابا میرے نال وعدہ کر جڑے ویلے میں مر جاواں 4 سجن میری قبر تے نہ آون سیدہ نے دی کیڑا سجن نہ تیری قبر تے آوے رو کیا دیے بابا پہلا سجن تیری کمر دا زور میرا چاچا عباس میری قبر تے نہ آوے بس دے رو یار کرلا کے رو بڑھے سیدہ نے دی دوے سجن دا نا دس رو گیا دیے بابا تیری اکھیں دا نور میرے حصے دا ویر اکبر بھی میری قبر تے نہ بس رو گیا دیے بابا جدی جھولیے چاندنا دا پترے میری ماں بھی میری قبر تے نہ آوے
او گئی روز جس ویلے گل ہوئی ہے شبیر آدن دی چوتھے سجن دا نا دس کیڑا بندہ ہے جڑا دے مینو روون نہیں آندا او نرم دل شیو سید ول پہ پوچھ دن دی چوتھے سجن دا نا دس زمین تو اٹھ پئی ہے 7 قدم دور ٹر گئی ہے انج چادر جھاڑ کے پیا دیے بابا ناراض نہ ہوئے باویں تو ہی میری قبر تے نہ آویں سیدہ دے دی کوئی ولی تے ولی پیو غریب نہیں ولنا مرحبا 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 او گئی رو انجائیے جی میں جیک دیر پانی آندائے پیو دے گالج بائی پا کیا دیئے بابا انج کیوں نہیں آندا پپھیاں نو جنگلائیں جو رولن پیوین او گئی رو سیدہ دنے آدھی میرے قریبا ایک منظر ویکھ حسین بادشاہ انگلہ دراز کی تیئیں سیدہ دنے لے ویکھ گئی رو میری سین ویکھے نال رون دیئے سیدہ دنے کی ڈٹھائی منہ تے ماتم کر کیا دیئے بابا میں ڈٹھائے ایک ضعیفے جڑا لاش دے پرزے پیا چن دائے بس دے رہو ہن رنے ہو سیدہ دنے دیا ایک منظر اور ویکھ آدھیے بابا منظر ویکھن تو پہلے میں مر گئی ہوں سیدہ دنے کیڑا منظر ڈٹھائی منہ تے ماتم کر کے آدھیے بابا میں ڈٹھائے ایک ضعیفے جدی کمر جھکی ہوئی او بابا جوان پتر دی لاش بدا چیندائے لوگوں دے نال مذاق پہ کریں دین بابا میں ڈٹھائے اس ضعیف تو جوان دی لاش چامن نہیں پیون دی او گئی رو آخری بین تے سلام سیدہ دنے آدھی آخری منظر ویک او گئی رو میری سین منہ تے ماتم کر کیا دیئے بابا او ضعیف ہے جدی دی ملتا پہ کر دیئے او دی بین 17 قدمات کھلوتی ہوئی ہے جڑی قرآن چاہ کیا دیئے نہ مار میری ماں چکیاں پی پی پال دی رہی ہے مرحبا مرحبا سیدہ دنے دی سنجان تیرے بابے نہیں ولنا غیورو ٹر پہ جنازے علی دیاں دیاں جیڑا جنازہ گزر دے وین کر کیا دیئے تو انو پچھنا لا جو کوئی نہیں میں اکلی رہ گئی ہوں جوانہ دے جنازے پہ آندن غازی دی ماں نو رو کیا دی اماں جس ویلے میرے اکبر دا گھوڑا آوے میں نو دسیں ضرور او گئی رو غازی دی ماں دیئے ویر دا گھوڑا آگی آئی آدھی اکبر جوانی دواستی ایک دفعہ میں نو گھوڑے تو لے کے مل او گئی رو شہزادہ گھوڑے تو لتھائے سر تو چادر رہا کے زمین پہ صاف کریں دیئے شہزادہ دے بھین انج کیوں پہ کرنی ہے منہ تے ماتم کر کیا دیئے اکبر تیری نشانی کوئی نہیں میں نو قدمہ دے نشان لا دے اکبر تیری قسم جے تی جیندی راسا تیرے قدمہ دے نشان چوم دی راسا اکبر تو ٹرنے میں ضعیف ہو وجنے اکبر میں مرن تو پہلے مر ویسا اللہ لعنت اللہ علی جانتا ہے رحمان کے ارادوں کو علی جانتا ہے رحمان کے ارادوں کو علی کا کام نبھانا نبی کے وعدوں کو ہر ایک بشر کی قسمت میں کہاں حب علی یہ نعمت عظمیٰ ملتی ہے حلال زادوں کو بلند تر صلوات جی رجسٹری مسجد امام بارگاہ ضلع شیخ پور زیر تعمیر مومن واسطے اطلاع ہے کہ نظر اللہ نے اعلان کرو اعلان اب میں ملتمس ہوں ننے مدہ خان ملک حسین سے کہ انہوں کا فروز ممبر ہو اور فضائل مولا علی بیان کریں بلند تر صلوات بواز بلند تر صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری خدا کا گھر بسایا ہے علی نے خدا کا گھر بسایا ہے علی نے مجھے سجدہ کرایا ہے علی نے مجھے سجدہ کرایا ہے علی نے
दीवारे काबा ये जो कह रही हैं, दीवारे काबा ये जो कह रही हैं कि बुतों को भगाया है अली ने। दिखाई जो न देता था बशर को, दिखाई जो न देता था बशर को, वो तो दिखाया है अली ने। मैं ईसा दूंगा महदी की गवाही, मैं ईसा दूंगा महदी की गवाही, मुझे जिंदा उठाया है अली ने, मुझे जिंदा उठाया है अली ने। कुरान कल्बे मुहम्मद में छुपा था, कुरान कल्बे मुहम्मद में छुपा था, वहाँ से पढ़ सुनाया है अली ने, वहाँ से पढ़ सुनाया है अली ने। कुरान अली दी जिंदगी है, रहमान अली दी बंदगी है, कुरान अली दी जिंदगी है, रहमान अली दी बंदगी है, ईमान अली दे घर दाए, इस गल तो हर कोई सड़दा है, इस गल तो हर कोई सड़दा है। इमरान अली दा बाबा है जेड़ा काबे दा भी का पाए, इमरान अली दा बाबा है जेड़ा काबे दा भी का पाए, जिन्नू पुछ के सूरज चढ़दा है, इस गल तो हर कोई सड़दा है, इस गल तो हर कोई सड़दा है। गिदा पुत्र नसानुल्लाह अहमद बतरी जाए, रोजा बतरी जेदी मेरी सैन खती जाए, जड़ी मलका कुल जहान दिए ओनू हजरत इमरान दिए, जड़ी मलका कुल जहान दिए ओनू हजरत इमरान दिए, रब खुद सलवाता पढ़दा है, इस गल तो हर कोई सड़दा है, इस गल तो हर कोई सड़दा है। जड़ा घर है अल्लाह दा ओ जा है दर्दी है, जिदी खातर दर बनया ओ मां है दर्दी है, जड़ा घर है अल्लाह दा ओ जा है दर्दी है, जिदी खातर दर बनया ओ मां है दर्दी है। कूजा कू दुनिया चुम दिए वदी बारों बारों कुम दिए, कूजा कू दुनिया चुम दिए वदी बारों बारों कुम दिए, उथे वंज के हाजी बनदा है, इस गल तो हर कोई सड़दा है, इस गल तो हर कोई सड़दा है। बवाले बुलंदर सलावत। जी सानू रुबाई पढ़ ला मैडम मेहरबानी। बुजुर्गों टाइम नहीं है, मैं वैसे कर देना ऐलान। ठीक है। हज़रत ज़ीबकार ये इमाम बारगाह एक जगह पर ज़ेर तमीर है, तो आपसे इल्तमास है जो आप ताउन कर सकते हैं वो बुजुर्गों के साथ कर लीजिएगा। सलवात बर मोहम्मद व आले मोहम्मद, सल्ले अला मोहम्मद व आले मोहम्मद। हज़रत ज़ीबकार ऐलानात हैं कुछ, मेरे ज़िम्मे समात फरमाइएगा। सबसे पहले 21 नवंबर बरोज़ इतवार दरबार बाबा 9 गज़ा खाकी में सैयद मुर्तज़ा शाह साहब के ज़ेर तमाम हर साल की तरह इस साल भी जलसा होगा, जिसमें अल्लामा अली नासरुल हुसैनी तलहाड़ा और इनके अलावा मुल्क की नामवर हस्तियाँ खिताब फरमाएंगी। मजलिस ठीक सुबह 9 बजे शुरू होगी। आपसे इल्तमास है कि तशरीफ़ लाकर सवाब दारैन हासिल कीजिएगा। हर साल की तरह इस साल भी मौज़ा अबुल खैर कसरे आले कसा कोट अब्दुल मालिक में सैयद ज़फ़र अब्बास बुखारी साहब के ज़ेर तमाम 16 मुहर्रम उल हराम को जलसा मुनक्कद होगा, जो ठीक 3 बजे शुरू होगा दिन और रात गए तक जारी रहेगा, जिसमें
वसीम उल अब्बास बलोच, अल्लामा अली नासिर उल हुसैनी अफ्तलहाड़ा, सैयद ज़ुरत इमरान शिराजी, मलिक अली अब्बास, मुंतज़िर मेहदी और इनके अलावा मुल्क की नामवर हस्तियाँ खिताब फरमाएंगी। आप सबसे इल्तमास है कि यहाँ पहुँच के भी सवाब दारैन हासिल कीजिएगा। सलवात बर मोहम्मद वाले मोहम्मद। इसके अलावा हज़रत ज़ी वक़ार ठीक 6:15 पे मजलिस मुक़द्दस शुरू हो जाती है और आपसे इल्तमास है कि वक्त पे तशरीफ़ लाकर सवाब दारैन हासिल करें। और हमारी ये बड़ी खुशकिस्मती है, ये मौला की करीमी है, सारी इंतज़ामिया की तरफ से भी हम आपके शुक्रगुज़ार हैं, लेकिन ख़ास तौर पर जो ज़ाकिरीन और उलमा बड़ी दूर से पढ़ने के लिए आ रहे हैं, जैसे झंग से है, बहावलपुर से हैं, तलहाड़ा से तो आप जानते ही हैं, लेकिन ख़ास तौर पर जो हमने मदू किया है वो है फ़ख्र नाशाद जनाब शाहिद कुरैशी साहब को सिंध से। इसलिए आपसे इल्तमास है कि मातमदारी में और नोहा ख़ानी में ज़रा आप मौजूद रहकर उनकी भी हौसला अफजाई करें और अपने भी मौलाई होने का सबूत फराहम कीजिएगा। सलवात बर मोहम्मद वाले मोहम्मद। बारे दीगर बुलंद तर सलावात। अपने अपनी हजात की तलबी के लिए बुलंद तर सलावात। सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद। बीमारों की सेहतयाबी के लिए बुलंद तर सलावात। सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद। गुनाहों की बख्शिश के लिए बुलंद तर सलावात। सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद। बराए खुशनुदी मोहम्मद वाले मोहम्मद बुलंद तर सलावात। मीर अनीस ने करीम करबला का जब करबला में वरूद हुआ तो उसका नक्शा बड़े खूबसूरत अंदाज से खींचा। सलवात बर मोहम्मद वाले मोहम्मद। बारे दिगर बुलंद तर सलवात। करबला इंसान के सीने में यूं रख दी गई। करबला इंसान के सीने में यूं रख दी गई। एक मिनट में दिल धड़कता है 72 मर्तबा। एक मिनट में दिल धड़कता है 72 मर्तबा। बुलंद तर सलावात। बारे दिगर बुलंद तर सलावात। बराए खुशनुदी मोहम्मद वाले मोहम्मद बुलंद तर सलावात। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद। वाह वाह। या अली मुल्तमिस हूँ
या अली। हरफ आखिर के तौर पर मुल्तमिस हूँ मुल्क पाकिस्तान की नामवर हस्ती खतीबुल असर, और बड़ी खुशबख्ती है कि ये 10 दिन इन्होंने टॉपिक हमें दिए। जी मैं कीता और ये पढ़े लिखे अफराद के लिए, हम जैसे तालिब इल्मों के लिए ये बहुत बड़ी बात है कि 10 दिन है, 10 ही उन्वानात हैं और मौला इनकी हयाती करे। खतीबुल असर जनाब अली नासिर हुसैनी आप तलहाड़ा, मुल्तमिस हूँ इनसे कि उन्होंने के प्रोसे मेंबर हों और फ़ज़ाइल व मुसाइब आले अतहार बयान फरमाए, और इनके फ़ौरन बाद फ़ख्र नाशात जनाब शाहिद हुसैन कुरैशी आप सिंध बैन भी करेंगे और नवा फ़ानी भी करेंगे। सलावत बर मोहम्मद व आले मोहम्मद। औज़ुबिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन सय्यदिना व मौलाना अबुल कासिम मुहम्मद व आलिहि तय्यबीन तहरीन अल मासूमीन अल मज़लूमीन अम्मा बादु फ़क़द क़ाला सुब्हानहु तआला फ़ी कलामिहिल मजीद बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम मैं युतिर रसूला फ़क़द अता अल्लाह वमन तवल्ला फमा अरसलनाका अलैहिम हफ़ीज़ा सदक़ल्लाहुल अलीयुल अज़ीम। सलवात बर मोहम्मद व अहले बैत दुआ है अल्लाह वहदहु ला शरीक तमाम अज़ादारां दी अज़ादारी कबूल व मंजूर फरमाए। मुल्क पाकिस्तान में खालिक अमन नसीब फरमाए और हुब्बदारान अहले बैत को हमेशा खालिक आबाद व शाद रखे, और हज़रत इमाम हुसैन अलैहिस्सलाम दी इज़्ज़त व अज़मत दा सदका तमाम लोगों दियां हाज़रीन दियां दिली दुआवां खालिक कबूल हों। मेरे मोहतरम सामीन, सिलसिला गुफ्तगू सूरह मुबारका अन-निसा दी आयत नंबर 80 नाल जारी। सूरह मुबारका निसा दी आयत मजीदा मैनू हुक्म होया है बच्चों का कि आयत जरूर दस दिया करो, तो मैं जनाब के सामने जी सूरह मुबारका निसा दी आयत मजीदा तलावत करने का शर्फ हासिल किया। इस यार मिट गया, जरा देखी जरा देखिए अस्सी, हाँ ठीक है, मैं कह जरा मिटिया उतों थोड़ा निशान मिटिया। 80 नंबर आयत मजीदा सूरह मुबारका निसा दी जी मैं जनाब के सामने मौजू के तौर पर तलावत की। खालिक़ कायनात इरशाद फरमारन मैं युतिर रसूला फ़क़द अता अल्लाह, रसूल की इताअत ही अल्लाह की इताअत। जिस बंदे ने हजूर की इताअत कर ली वो समझ ले कि मैंने अल्लाह की इताअत कर। और फिर खालिक ने फरमाया मेरे हबीब वमन तवल्ला फमा अरसलनाका अलैहिम हफीज़ा, जो कोई तेरी इताअत से इनकार करे और मुंह मोड़ जाए, आप उस पर निगरान नहीं हैं, आप उस पर निगहबान नहीं हैं, आप उसके रखवाले नहीं हैं कि वो हर सूरत इत्तबा करे, हर सूरत इताअत करे। नहीं करता तो ना करे, क्योंकि इताअत कर लेने में आपका फायदा नहीं, मती का फायदा है, इताअत करने वाले का फायदा है। कल तक मैं 2 जुमले जनाब दी समातां दी नज़र कीतियां सन कि जिसकी इताअत की जाती है तकाजा मोहब्बत करती है, इताअत तकाजा मोहब्बत करती है। अगर मोहब्बत नहीं तो इताअत नहीं, मोहब्बत होगी तो इताअत होगी। पहला जुमला जनाब ज़हन च आ गया। दूसरा जुमला मैं अर्ज़ कीता सी कि जो मोहब्बत होती है, इताअत तकाजा करती है कि इंसान को मोहब्बत हो, और मोहब्बत तकाजा करती है
کہ جو محبوب ہو وہ کمال پر ہو، زوال پر نہ۔ بہت شکریہ بابا جی، نہایت بڑے بڑے ٹھیک ہو۔ اللہ تعالیٰ ارشاد فرماتے ہیں محمد مصطفیٰ کی اطاعت ہی اللہ کی اطاعت ہے۔ ہن پوری کائنات نے اطاعت کرنی ہے حضور دی، حضور نو اس کمال تے ہونا ضروری ہے جس کمال تے زوال نہ آئے۔ اور کل میں عرض کیتی سی کہ کل میں جناب دے سامنے حضور دا کمال بشری پڑھیا، کمال جسمی پڑھیا کہ حضور جسمانی طور تے کس کمال تے۔ اگر کل تک دی گفتگو میرے محترم سامعین تے ذہن چے تو میں قرآن پاک جو کوشش کیتی کہ بیان کیتا جائے، حضور دے ہاتھ جسم دا حصہ نے تے وہ بھی کمال تے، حضور دے پیر جسم دا حصہ نے تو وہ بھی میں آیتاں پڑھیاں، ہر ایک تے آیت پڑھی ہے۔ سینہ کمال تے، دل کمال تے، ہاتھ کمال تے، حضور دے پیر کمال تے، حضور دا چہرہ مبارک کمال تے، یعنی سر تو لے کے پیراں تک ساری دی ساری حضور دی جسمانیت عین قرآن ہے۔ حضور کی جسمانیت عین قرآن ہے۔ میری عادت ہے کہ کل والی گفتگو نو اس گفتگو نال ملان واسطے میں 1 منٹ ضرور تہاڈا لینا۔ اچھا کل تک یہ ثابت میں کیتا کہ قرآن پاک دے مطابق سر تو لے کے پیراں تک ویکھیے یا قدم ہائے مبارک تو لے کے سارے اقدس تک ویکھیے، سارا قرآن ہی قرآن۔ حضور دا جسم عین قرآن ہے۔ حضرت ام المومنین حضرت عائشہ نے کسے پوچھا آپ اتنی دیر سے نبی کے ساتھ ہیں، آپ نے حضور کو کیسا پایا؟ انہوں نے فرمایا لفظوں میں سمٹ جائے تو اسے قرآن کہتے ہیں، وہی لفظ مل کر گلیوں میں چلنے لگے تو اسے محمد مصطفیٰ۔ بہت شکریہ مولا تعالیٰ جزائے خیر۔ یہ مطلب ہے میرے نبی دا جسم قرآن ہی قرآن ہے، یعنی ہاتھ ید اللہ اور چہرہ جدھر مردہ ہے ادھر کعبہ مردہ ہے۔ کل میں ثابت کر دیتا یہ مطلب ہے سر تو لے کے پیروں تک۔ کل دوست جڑے نہیں سنائے انہوں تک میں 1 منٹ بلکہ 1 منٹ کل والی تقریر سنا دینا تمہیں، جڑے کل نہیں سنا دینے لگا۔ کل تک میں ثابت کیتا سی سر تو لے کے پیروں تک ویکھیے یا پیروں تو لے کے سر تک ویکھیے، حضور دا سراپا ہی قرآن ہے، حضور دا سارا جسم ہی قرآن ہے۔ چونکہ نبی ثابت ہو گیا نہیں کہ سارا جسم ہی قرآن ہے، پھر اساں مصطفیٰ تو بعد مرتضیٰ نو بلا فصل کسے دی زد نال نہیں منیا۔ ایک ہی کائنات تے ہستی ہے جنہوں رسول فرمایا جسموں کا جسم ہے، تیرا جسم میرا جسم ہے، تیری روح میری روح ہے، تیرا خون میرا خون ہے۔ بہت شکر، مہربان، آباد رہو جناب۔ آج میں جناب دے سامنے حضور دے کمال پڑھن لگا، حضور دا دوسرا کمال۔ تو انہوں پتا ہے میں عرض کیتی ہے کہ اطاعت تقاضا کر دیئے محبت دا اور محبت تقاضا کر دیئے کمال دا۔ جدو کمال تے زوال آ جائے محبت آپ ہی مک جائے۔ جس کمال تے زوال آیا ان محمد مصطفیٰ جدی صورت بھی کمال ہے، جدی سیرت بھی کمال ہے۔ بہت شکریہ قبلہ۔ میں جناب دے سامنے آج حضور دی کمال نسبی پڑھنا چاہتا۔ حضور نسب وچ کتنے کمال، تو نہیں غلط سا، نسب دا کمال انتہائی ضروری ہے۔ دھیان کر لو، سوچ کر لو، اس نسب دی حفاظت واسطے اللہ پیغمبر بھیجے، اس نسب دی حفاظت واسطے اللہ ہادی بھیجن کہ بندے غلط جگہ تے غلط راہ استعمال نہ کرن تے لوگاں دا نسب ٹھیک رہے۔ میں نسب دے ٹھیک ہون دا تعلق صرف رجسٹر نال نہیں کہ اے دا او ابا تے